ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. حضرات گرامی ذی وقار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، پوری اس بستی اندر آواز پہنچ رہی ہے. چند منٹس گزارشات تے توجہ کیجیے. رمضان المبارک دا مہینہ اپنے اختتام دی طرف بڑی تیزی نال رواں دواں ہے. ہر مومن مسلمان نے اپنی محبت دا ثبوت پیش کرتے ہوئے اللہ دے نال عبادت، ریاضت اور نیکی دی طرف رغبت کی ہے. اللہ سب دی نیکی نو قبول فرما لے. چند منٹس دے اندر جو میں پیغام دینا چاہنا اس تے توجہ کیجیے. آل الحدیث دا عقیدہ لکھ لیجئے کہ آل الحدیث کے نزدیک وہ بندہ مومن مسلمان نہیں ہے جیڑا بندہ رب دی مخلوق اندروں سب تو بڑھ کے مصطفیٰ دی ذات نہ محبت نہ کر لے. غور کیجئے، آل الحدیث کا عقیدہ ہے کہ سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت کرنا فرض ہے. اور یاد رکھیے، کوئی بھی شخص اس وقت تک مومن مسلمان نہیں ہو سکتا جب تک رب دی مخلوق اندروں سب تو ود کے مصطفیٰ دی ذات نہ محبت نہ کر لے. رب دی مخلوق اندروں جس ہستی و شخصیت نہ محبت کرنا لازم اور ضروری ہے وہ مصطفیٰ دی ذات پاک ہے. اسی واسطے اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم و ازواجہ امہاتہم. فرما محبوب جی فرما دیجئے، اعلان کر دیجئے کہ اگر تسی مصطفیٰ دی ذات نہ محبت کرنا چاہتے ہو
تو پھر کس درجے تے آ کے محبت کرو گے تو رب قبول فرمائے گا؟ فرمایا مصطفیٰ دی ذات نہ محبت کیجئے۔ یا اللہ کس طرح محبت کرنی ہے، کس معیار تے محبت کرنی ہے، کتنی محبت کرنی ہے؟ اے نہیں فرمایا کہ ٹھیک ہے جویں جی چاہے اویں محبت کر لو۔ سنیے محبت مصطفیٰ دا معیار کیا ہے، کس معیار تے آ کے مصطفیٰ نہ محبت کرو گے تو رب قبول کرے گا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہوا، فرما محبوب انہوں نے فرما دو کہ مصطفیٰ دی ذات نہ محبت کیجئے، حضور نہ پیار کیجئے، اپنی بیوی تو بڑھ کے، اپنی اولاد تو بڑھ کے، اپنے خاندان تو بڑھ کے، اپنے قبیلے تو بڑھ کے، اپنی برادری تو ود کے، حتیٰ کہ اپنی جان تو ود کے مصطفیٰ دی ذات نہ محبت کیجئے، پیار کیجئے، مصطفیٰ نہ عقیدت رکھیے۔ اور یاد رکھیے کوئی بھی شخص اس وقت تک مومن نہیں جب تک اپنی جان تو ود کے مصطفیٰ نہ محبت نہ کرے، اپنی بیوی تو ود کے مصطفیٰ نہ محبت نہ کرے، اپنی اولاد تو ود کے مصطفیٰ نہ محبت نہ کرے، اپنے قبیلے تو ود کے مصطفیٰ نہ محبت نہ کرے، اپنے دوستاں تو ود کے مصطفیٰ دی ذات نہ محبت نہ کرے۔ دلیل حدیث صحیح البخاری ہے، نبی علیہ السلام نے فرمایا مینوں ذات دی قسم ہے جس دے ہاتھ اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا اس وقت تک کوئی شخص مومن نہیں ہو سکتا جب تک اپنی اولاد تو بڑھ کے، اپنے والدین تو بڑھ کر کے، حتیٰ کہ اپنے مال تو ود کے، اپنے کاروبار تو ود کے میری ذات نہ محبت نہ کر لے۔ اور دوسری حدیث صحیح البخاری اندر محبوب رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی راستے اندر چل دے جا رہے، سیدنا عمر فاروق دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ اندر ہے۔ سیدنا عمر فرمانے لگے یا رسول اللہ مینوں تہاڈے نال بڑی محبت ہے۔ فرمایا عمر کتنی محبت ہے؟ فرمایا محبوب اپنی بیوی تو ود کے، اپنی اولاد تو ود کے، اپنے والدین تو ود کے۔ فرمایا عمر رضی اللہ تعالیٰ کیا تہانوں اپنی جان تو ود کے بھی میرے نال محبت ہے وے؟ فرمایا یا رسول اللہ اپنی جان تو ود کے محبت نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا عمر پھر تسی مومن ہی نہیں۔ جدو اتنے الفاظ سنے سیدنا عمر فوراً پکار اٹھے، فرمایا محبوب جی اگر مسئلہ ایمان دا ہے پھر عمر دا اعلان سن لو، آج تو بعد عمر نو اپنی جان تو ود کے بھی پیارے تے مصطفیٰ دی ذات پاک نہ، ساری کائنات تو ود کے مصطفیٰ نہ پیار کیجئے۔ قرآن پاک نے اسی واسطے فرمایا، اللہ پاک نے قرآن پاک اندر اعلان کیتا ہے، فرمایا قل ان کان آباؤکم، قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ فرمایا محبوب جی فرما دیجئے، اعلان کر دیجئے 8 رشتے رب نے بیان فرمائے نے، 8 رشتیاں دا 8 تعلقات رب نے بیان فرمائے نے۔ فرمایا محبوبہ فرما دو قل ان کان آباؤکم، فرما دیجئے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ان کان آباؤکم، ان کان آباؤکم و ابناؤکم، اگر توانو اپنی ماں تے اپنا باپ، اگر توانو اپنی بیٹیاں تے اپنے بیٹے، و ابناؤکم و ازواجکم، اگر توانو اپنی بیویاں، و ازواجکم و عشیرتکم، اگر توانو اپنے رشتہ دار، اگر توانو خالہ تے چاچیاں، اگر توانو چاچے تے مامے پیارے نے، و عشیرتکم و اموال اقترفتموها، محبوبہ انہوں فرما دو اگر توانو او مال پیارا وے جدے گھاٹے تو ہر ٹائم ڈر دے رہندے ہو کتے مال گھٹ نہ جاوے، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا، محبوب جی انہوں فرما دو اگر انہوں اس تجارت نہ زیادہ پیار ہے، ہر وقت کاروبار اندروں گھاٹے دی فکر اندر رہندے نے، اگر انہوں تجارت نہ زیادہ پیار ہے، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا،
اور محبوب جی انہوں فرما دو اگر انہوں اپنی کوٹھی نہ زیادہ پیار ہے, اگر اپنے بنگلے نہ زیادہ پیار ہے, اگر اپنے ڈیرے نہ زیادہ پیار ہے, 8 چیزاں 8 تعلق بیان فرمائے نے. والدین دا ذکر فرمایا ہوئے, اولاد دا ذکر فرمایا ہوئے, بیوی دا ذکر فرمایا ہوئے, رشتہ داران دا ذکر فرمایا ہوئے, مال دا ذکر کیتا ہے, رب نے تجارت دا ذکر فرمایا ہوئے, برادری تے کنبے قبیلے دا ذکر کیتا ہوئے, رب تعالیٰ نے ذکر فرمایا تے تہاڈی تجارت دا ذکر کیتا ہوئے, اللہ نے تہاڈیاں کوٹھیاں تے بنگلے تے مکان 8 چیزاں بیان کیتیاں نے. فرما محبوبہ انہوں فرما دو اگر توانو اپنے والدین, اگر توانو اولاد, سنو اس بستی دے رہنے والو آل الحدیث دا پیغام سنیے. کون کہندا ہے اہل حدیث مصطفیٰ نہ محبت نہیں کردا؟ سنو سنو میرا اور میری جماعت دا عقیدہ, رب اکبر دی قسم ہے, اہل حدیث نو اتنا اپنے باپ نہ پیار نہیں, اتنا ماں نہ پیار نہیں, اتنا اپنی بیوی نہ پیار نہیں, اتنا قبیلے اور برادری, چاچے اور تائے, مامے اور خالہ اور ماسیاں اور پھوپھیاں نال پیار نہیں ہے. آل الحدیث نو اتنا دولت نہ پیار نہیں, آل الحدیث نو اتنا جناب علی اپنی تجارت اور کاروبار نہ محبت نہیں ہے, اتنے سانو مکان تے کوٹھیاں بنگلے پیارے نہیں جتنے پیارے کون نے. احب الیکم من اللہ ورسولہ, فرمایا محبوب فرما دو اگر ان 8 چیزاں نال تانوں اللہ اور اس کے رسول دی ذات نالوں زیادہ پیار ہے اور جہاد فی سبیل اللہ نالوں زیادہ پیار ہے تو پھر کیا اعلان ہے؟ فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامرہ. فرمایا محبوب انہوں کہہ دو پھر رب دے عذاب دا انتظار کرو, پھر رب دا عذاب آئے گا, کبھی کرونا دی صورت اندر تو کبھی زلزلے دی صورت اندر. سنیے آل الحدیث دی عقیدت. فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. سنو عقیدت مصطفیٰ دی ذات نہ کی دی ہے, محبت مصطفیٰ دی ذات نہ کی دی ہے. اس طرح سمجھنا ہے. بستی والوں میں تواڈے سامنے درد رکھنا چاہنا, سنیے پوری توجہ آل الحدیث دے پیغام تے توجہ کی دی ہے. سنو آل الحدیث دا عقیدہ, میں تے کیا کرنا وا, اگر کوئی بندہ اپنی ماں نہ محبت کردا ہوئے, اے فطرت ہے, اے عادت ہے. اگر کسی نو باپ نہ محبت ہے, باپ نہ محبت کرنا فطرت عادت ہے. سنو اگر کوئی اپنی اولاد نہ محبت کردا ہوئے, اولاد نہ محبت کرنا فطرت عادت ہے. لیکن آل الحدیث دا عقیدہ سن لو, مصطفیٰ دی ذات نہ محبت کرنا فطرت عادت نہیں بلکہ رب دی عبادت ہے. مصطفیٰ دی ذات نہ محبت کرنا رب دی عبادت ہے. فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. مصطفیٰ دی ذات نہ محبت بھی مومن کردا وے, تے مومن جڑا ہوندا ہے مصطفیٰ دی ذات نہ کیویں محبت کردا وے کہ محبوبہ تواڈی ذات نہ محبت ہے, تواڈے نال پیار ہے, محبوبہ تواڈی ذات نہ بھی پیار ہے, تے محبوبہ تواڈی بات نہ بھی پیار ہے. محبوبہ تواڈی ذات نو بھی نہیں چھوڑ سکدے, محبوب جی تواڈی بات نو بھی نہیں چھوڑ سکدے. کیویں محبت کر رہی ہے مصطفیٰ دی ذات نہ, کیویں آپ دی اتباع کرنی ہے, کیویں محبت اندر آپ دی اطاعت کرنی ہے جویں صحابہ کرام نے اطاعت کیتی ہے. حدیث پاک تے توجہ فرمانا, حدیث پاک صحیح مسلم دے اندر میری تواڈی اما جان سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا, سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے, سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ محترمہ میں, نبی پاک دی زوجہ محترمہ نے. یاد رکھنا کون سیدہ ام حبیبہ نے, نبی علیہ السلام دے نال سیدہ ام حبیبہ دا نکاح ہو چکیا ہوئے, زوجہ محترمہ رسول اللہ دی بن گئیاں نے, ام المومنین بن گئیاں نے. باپ ابو سفیان ابھی مسلمان نہیں, بیٹی نو ملنے واسطے مکے تو چلے آوے, مدینہ پاک اندر پہنچے آوے. سنو سنو جنہ جانیا مصطفیٰ کون نے, جنہ پیار دا تے محبت حق ادا کیتا ہوئے, انہوں نے کوئی پرواہ نہیں اپنے رشتیاں دی, کوئی پرواہ ہے ساڈی کل کائنات پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. جان جاندی ہے مصطفیٰ واسطے چلی جائے, رشتے جاندے مصطفیٰ واسطے ٹر جاون. سنو سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمان ہے, دروازے تے دستک ہوئی ہے, پوچھا کون؟ فرمایا بیٹی ام حبیبہ تیرا باپ ابو سفیان مکے تو چل کے مدینے اندر ملنے واسطے آیا. ابھی ابو سفیان
सुफियान रजी अल्लाह तआला मुसलमान नहीं, कलमा नहीं पढ़िया। सईदा उम्मे हबीबा ने दरवाजा खोल दिता वे, सरदार अबू सुफियान अंदर दाखिल हो गए ने ते बिस्तर लग्या होया वे। बिस्तर किस पकीज़ा हस्ती दा लग्या वे, किस पाक वजूद दा बिस्तर लग्या वे। फकद लबिस्तु फीकुम उमरम मिन क़ब्लिही अफला ताक़िलून। बिस्तर उस पकीज़ा हस्ती दा लग्या वे जिन्हां दा वजूद भी पाक है, जिन्हां दी जुबान भी पाक है, जिन्हां दा दिल भी पाक है, जिन्हां दा सीना भी पाक है, जिन्हां दा पसीना भी पाक है। बिस्तर उस अजीम हस्ती दा लग्या होया वे। मेरे और तेरे पसीने अंदरों बदबू आंदी है, लेकिन मुस्तफा दे पसीने अंदरों भी खुशबू आंदी है। सैयदना जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ौजा मोहतरमा अपने घर दे अंदर बाप नूं दाखिल कीता वे। सरदार अबू सुफियान ने जदों वेख्या सामने बिस्तर लग्या वे, फौरन बिस्तर ते बैठ गया वे। बेटी उम्मे हबीबा फरमान लगियां, अब्बा जी तरा उठ के खड़े ते होवो। हालांकि बेटी दे घर अंदर बाप आए ते आवे भी 400-500 किलोमीटर सफर करके बेटियां ते अपने वालदैन वास्ते अपनी जान भी पेश कर देंदियां ने। बेटे बेवफाई कर जाते ने, लेकिन बेटियां बेवफाई नहीं जे कर दियां। लेकिन ईमान इसनूं आंदे ने, अकीदा इसनूं आंदे ने, कुल कायनात कुर्बान मुस्तफा दी जात वास्ते। सरदार अबू सुफियान आगे वधे ने, जो बिस्तर ते बैठ के ते बेटी उम्मे हबीबा की फरमाया वे, अब्बा जी जरा उठ के खड़े हो जावो। सरदार अबू सुफियान खड़े हो गए। शायद मेरी बेटी ही मेरे वास्ते कोई आला बिस्तर लगाएगी, कोई अच्छा बिस्तर ले आके मेरे वास्ते बिछा देगी। सैयदना अबू सुफियान रजी अल्लाह तआला भी मुसलमान नहीं ते उठ के खड़े हो गए ते सईदा उम्मे हबीबा ने जल्दी ना बिस्तर उठा लिया वे। जो बिस्तर उठाया ते फरमान लगी, अब्बा जी बैठ जाओ। सरदार अबू सुफियान हैरान हो गए, फरमान लगे, ऐ उम्मे हबीबा, बाप आए ते बेटियां नूं बड़ा चाह होंदा वे, बाप आए ते बेटियां बड़ी मुहब्बत कर दियां ने, तुसी बिछया होया बिस्तर भी उठा लिया वे। उम्मे हबीबा ने जड़े अल्फाज कहने कमाल कर दी है। उम्मे हबीबा फरमान लगी, अब्बा जी तुसी मेरे बाप जरूर जे, लेकिन बिस्तर तुहाडे काबिल नहीं। क्यों बेटी मेरे काबिल क्यों नहीं? अब्बा जी तुसी अजे कलमा नहीं पढ़िया, तुसी अजे शिरक अंदर हो। ते कुरान आंदा इन्नमल मुशरिकून नजासुन, मुशरक पलीद होंदा वे। अब्बा जी बिस्तर मुस्तफा दा वे, तुहाडा वजूद अजे पाक नहीं ते मुस्तफा दा बिस्तर पाक है। ए सईदा उम्मे हबीबा रजी अल्लाह तआला अन्हा बयान फरमादियां ने, सुन्ना हदीस पाक सही मुस्लिम दे अंदर सईदा उम्मे हबीबा रजी अल्लाह तआला की फरमादियां ने, अम्मा जी उम्मे हबीबा रजी अल्लाह तआला फरमा दिया ने, एक दिन प्यारे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा बंदा दिन ते रात दे अंदर 12 रकात पढ़ेगा, मैं नबी बशारत देना वा, अल्लाह इसके बदले अंदर उसनू जन्नत दे अंदर एक महल अता करेगा। जेड़ा एक दिन ते रात अंदर 12 रकात पढ़ ले। महबूब जी केड़ियां 12 रकात ने? नबी पाक ने फरमाया, 2 रकात फजर दे फर्जां तो पहले फजर दियां 2 सुन्नतां पढ़े, 4 सुन्नतां जोहर तो पहले पढ़े, 2 सुन्नतां जोहर तो बाद अंदर पढ़ लवे, और 2 सुन्नतां मगरिब तो बाद अदा कर ले, और 2 सुन्नतां इशा तो बाद पढ़ लवे। फजर तो पहले 2 रकात, जोहर तो पहले 4 रकात, 6 रकात, 2 जोहर तो बाद 8 रकात बनिया, 2 रकात मगरिब तो बाद ने, 10 रकात 2 इशा तो बाद। नबी पाक ने फरमाया, जेड़ा बंदा 12 रकात पढ़ लवे, मैं नबी बशारत देना अल्लाह जन्नत भी देगा, जन्नत अंदर महल भी अता कर देगा। सईदा उम्मे हबीबा रजी अल्लाह तआला फरमा दिया ने, जिस दिन तो मैं मुस्तफा दी हदीस सुनी है, उस दिन तो लैके कदे मैं 12 रकात नहीं छोड़िया। और मदद दी बात है, सईदा उम्मे हबीबा रजी अल्लाह तआला अन्हा दे कोलों इस हदीस नूं रवायत करने वाले अंबसा रहमतुल्लाह अलैह ने, अंबसा रहमतुल्लाह अलैह फरमाते ने, जिस दिन तो मैं हदीस सईदा उम्मे हबीबा को सुनी है, कदे मैं फिर 12 रकात नहीं छोड़िया। अंबसा दे कोलों हदीस नूं रवायत करने वाले अमर बिन औस ने, अमर बिन औस फरमाते ने, जिस वक्त तो मैं हदीस अपने उस्ताद अंबसा दे कोलों सुनी है, कभी 12 रकात तर्क नहीं किया। फिर जनाब अमर बिन औस दे कोलों इस हदीस नूं रवायत करने वाले, नकल करने वाले नुमान बिन सालिम ने, नुमान बिन सालिम फरमाते, जिस दिन तो मैं हदीस सुनी, मैं कभी 12 रकात नहीं छोड़िया। सईदा उम्मे हबीबा ने हदीस सुनी, फिर 12 रकात नहीं छोड़ी। सैयदना
طرح جناب علی حبیبہ دے کولو سیدہ حبیبہ کولو انبسا نے روایت سنی، پھر 12 رکعت نہیں چھوڑی۔ انبسا دے کولو عمر بن اوس نے روایت سنی، پھر 12 رکعت نہیں چھوڑی۔ آگے بڑھ جائیے جناب علی، اسی طرح عمر بن اوس دے کولو آگے روایت سننے والے کون نے؟ نعمان بن سالم۔ نعمان بن سالم فرماندے کبھی میں اس تو بعد 12 سنتا نہیں چھوڑیاں، عمل کیا۔ کیوں؟ انما کان قول المومنین۔ کتنی رکعت؟ اور الدیسو، ہم اللہ کی زمین پہ وہ لوگ ہیں جو محمد مصطفیٰ کے سچے وفادار بھی ہیں اور آپ کی سنت پہ مر مٹنے والے ہیں۔ وقت جاتا ہے جائے، کاروبار جاتا ہے جائے، ان سنتوں کو چھوڑنا نہیں ہے۔ کون کہتا ہے الدی سنتے نہیں پڑھتے؟ آج کے بعد عہد کر لے کبھی یہ 12 سنتے۔ کیا خیال ہے؟ کیڑا کیڑا وعدہ کردہ آج تو بعد 12 سنتا نہیں چھڑنی ہے؟ پکی گال وعدہ ہو گیا انشاءاللہ۔ پتہ ملے گا کہ قیامت دا دن ہوئے گا جدو جنت دے دروازے تے پہنچو گے، اعلان ہوئے گا وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ جنت دے دروازے بھی کھلن گے، جنت دا داخلہ بھی ملے گا، فرشتے تو انہوں پروٹوکول بھی دیں گے، سلامی بھی دیں گے، جنت دے اندر اللہ محل بھی عطا کر دے گا۔ پھر سنو قرآن دا پیغام، انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ دوسری حدیث پاک ابھی سے مسلم دے اندر سیدنا عبداللہ بن عمر فرماندے نے، میں ایک دن نبی علیہ السلام دے پیچھے یہاں محبوب علیہ السلام نماز پڑھا رہے ہیں، نبی علیہ السلام نے جدو نماز شروع کر دیا فرمایا اللہ اکبر، ہاتھ باندھ لے اب کتے علی صدرہی۔ نبی پاک جدو نماز شروع کر دیتے اللہ اکبر کہہ کے اپنے ہاتھ مبارک سینے تے بن لیندے۔ حدیث سے یہ ابن خزیمہ در موجود ہے، نبی علیہ السلام نے جدو نماز شروع کی تھی ہے، پیچھے ایک صحابی کھڑا تے کہنے لگا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا۔ نبی پاک نے نماز مکمل کی تھی ہے، فرمایا میرے صحابہ جی محبوب جی، فرمایا کون ہے جس نے کلمات کہنے؟ فرمایا یا رسول اللہ میں کلمات کہنے۔ نبی پاک نے فرمایا میرے پیارے جدو تو ایک کلمات کہنے تے میں نبی نو وکھایا گیا وے آسمان دے 8 دروازے کھلے نے اور تیرے ایک کلمات ڈائریکٹ آسمانہ تے رب دے عرش تے پہنچ گئے نے۔ سیدنا عبداللہ بن عمر فرماندے نے جس دن تو میں نبی پاک دی زبان چو حدیث سنی ہے کہ جڑا نماز اندر کلمات پڑھ داوے ایک کلمات ڈائریکٹ آسمانہ تے پہنچ گئے نے۔ عبداللہ بن عمر فرماندے نے اس وقت تو لے کر کے میں کدے پھر ایک کلمات پڑھنے نہیں چھوڑے۔ کیوں پڑھدا رہا؟ انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ سیدنا عبداللہ بن عمر تیسری حدیث پاک عبداللہ بن عمر فرماندے نے ایک دن میں راستے اندر جا رہا ہوں تے میری شلوار جڑی ہے ٹخنیاں تو نیچے وے۔ شلوار کتے وے؟ چھاڑی کتے رہندی ہے؟ کی خیال؟ حکم تو یہ تھا کہ عورتیں اپنے ٹخنوں کو چھپائیں، مرد اپنے ٹخنے ننگے رکھے۔ ساڑھے الٹ کام شروع ہو گیا، زنانیاں دی شلوارہ ادھی پنڈلی تک پہنچ گئیاں نے تے بندیاں دی شلوارہ جڑیاں نے گٹیاں تو تھلے جاندیاں نے تے گھسڑ دیاں نے زمین تے۔ زنانیاں اس چکر چ نے اسی بندے بن جائیے، بندے اس چکر چ نے اسی زنانیاں بن جائیے۔ میں نہ ہونا جڑا بندہ ایڈا شوق رکھتا زنانیاں دی سنت عمل دا، اللہ کرے دعا میں کرنا اللہ انہوں زنانی بنا دے پتہ لگے ذرا۔ اللہ کے بندو حکم تو یہ تھا عورتیں اپنے ٹخنوں کو چھپا لیں، مرد ٹخنوں کو ننگا رکھے۔ رسول اللہ وحید بیان کر کے فرمایا جس تے ٹخنا جس تے ٹخرے تو نیچے کپڑا ہوئے گا، جس تے ٹخرے نو کپڑا ڈھانپ دے گا قیامت والے دن اس تے ٹخنے نو جہنم دی آگ دے اندر جلایا جائے گا۔ اور جوانوں اہل حدیث اہل سنت کے جوانوں
اور فیشن سمجھ کے آج لٹھا پہنے تے آج کاٹن پہنی ہے، پھر ٹور نہیں بنتی، کھیڑی جتی نال پہنی ہے، جب تک شلوار نیچے تک نہ پہنچے پھر میرا روب نہیں بنے گا۔ اور شلوار ٹخنے تو نیچے کر کے اپنا روب بنا کے پورے بازار اندر اکڑ کے چلنے والوں سنو، ایمان کس نو آندے نے؟ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے میں ایک دن بازار اندر چلدا جا رہا ہوں تے میری شلوار ٹخنیاں تو نیچے وے تے میری ملاقات ہو گئی پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نا۔ نبی علیہ السلام نے فرمایا عبداللہ جی محبوب جی، فرمایا عبداللہ اپنی شلوار نو ٹخنے تو اوپر کر لو۔ سیدنا عبداللہ اے نہیں فرمایا یا رسول اللہ ٹھیک ہے تہاڈا حکم ہے، لیکن یا رسول اللہ پھر ہن وقت دا تقاضا ہے، فیشن ہی ہے، کہندا مولویاں دی گلاں ہن کون سنے؟ ہم تو ڈریسنگ وہاں سے سلاتے ہیں جہاں فیشن کے کپڑے سلائی ہوتے ہوں۔ سنو عبداللہ بن عمر جدو نبی علیہ السلام نے فرمایا عبداللہ جی یا رسول اللہ، فرمایا عبداللہ بن عمر اپنی شلوار اوپر کر لو۔ سیدنا عبداللہ بن عمر نے فوراً اوپر کر لی۔ نبی علیہ السلام نے فرمایا عبداللہ بن عمر اور اوپر کرو، اور اوپر کر لی۔ تیسری مرتبہ نبی پاک نے فرمایا عبداللہ اپنی شلوار نصف پنڈلی تک کر لو۔ سیدنا عبداللہ بن عمر نے نصف پنڈلی تک شلوار کی تھی ہے، جب تک زندہ رہے پھر کبھی شلوار نصف پنڈلی تو نیچے نہیں جان دیتی۔ عبداللہ بن عمر ثبوت دیتا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ سننے ابی داؤد اندر حدیث آندی ہے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ہے، صحابہ اکرام بھی تشریف فرمان ہے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ، فرمایا میرا صحابی خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ بڑا ہی پیارا صحابی ہے، بڑا ہی محبوب صحابی ہے، بڑا ہی اچھا انسان ہے، دو کمیاں دے اندر موجود نے، اگر دو کم چھوڑ دے بڑا ہی عمدہ انسان ہے۔ فرمایا صحابہ اکرام نے محبوب جی کیڑیاں او دو کمیاں نے؟ حالانکہ جدوں اے نبی پاک فرما رہے نے خریم رضی اللہ عنہ تو مجلس اندر موجود نہیں، نبی پاک نے فرمایا میرے صحابہ ایک تے خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ دی شلوار ٹخنیاں تو تھلے رہندی ہے، اور دوسری بات اے جڑا خریم اسدی رضی اللہ تعالیٰ نے انہاں دے بال بڑے لمبے نے، کندھیاں تو نیچے جا رہے نے۔ نبی علیہ السلام نے فرمایا اگر خریم اپنی شلوار ٹخنے تو اوپر رکھیا کرے اور اپنے بال کندھیاں تک رکھ لوے، نیچے والے سارے بال کٹوا دے وے، خریم بڑا ہی اعلیٰ انسان ہے، صحابی رسول نبی علیہ السلام دے پاس بیٹھا ہوئے، وہ تو نبی پاک دی بات سنی ہے، سیدھا خریم دے پاس پہنچیا، فرمایا خریم جی میرے یار کی آنا میں، فرمایا پیارے حبیب جناب محمد۔ وہ سمجھ آ رہی ہے؟ سمجھ آ رہی؟ ہاتھ کھڑے کرو جنہوں نے سمجھ کوئی نہیں آ رہی، چلو خیر اصل اندر سمجھ انہوں آ رہی جنہاں ہاتھ کھڑے کیتے جنہاں کیتے کوئی نہیں انہوں نے سمجھ کوئی نہیں آ رہی۔ چلو اللہ سب نو سمجھن دی توفیق دے۔ آج کوشش کرنے سمجھ شروع کر لئیے، دوبارہ آیت انشاءاللہ چنگی طرح سمجھا آ جائیں گے انشاءاللہ۔ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ صحابی رسول پہنچے خریم دے پاس، فرمایا خریم نبی پاک فرما رہے نے خریم دے اندر دو کمیاں موجود نے، ایک تے خریم اپنی شلوار ٹخنیاں تو تھلے رکھتا ہوئے، دوسری بات خریم دے بال بڑے لمبے نے، اگر خریم شلوار ٹخنیاں تو اتار رکھیا کرے، بال کندھیاں تو نیچے والے سارے کٹوا دے، خریم بڑا اعلیٰ انسان ہے۔ واہ صحابہ توڑے ایمان نو سلام۔ خریم نے اے نہیں کہا چلو کوئی گل نہیں آج تے پانے سوٹ سویرے درزی لباں گے کپڑے بدلان گے تے پھر درزی لباں گے پھر چھوٹے کروا لیں گے، یا مولوی جی کی کریے پھر آئندہ اسی سوٹ جڑے او چھوٹے سلوا لیں گے، ہن جڑے سلوائی بیٹھے ہیں اے تے انجی پاواں گے۔ خریم نے اے نہیں آکھیا کہ آج تے نائی لبڑا کوئی نہیں، نائی لبے گا تے بال کٹواواں گا، نہیں نہیں۔ سیدنا خریم رضی اللہ تعالیٰ عنہ جو ہی نبی پاک دا فرمان پہنچیا ہوئے کہ نبی پاک نے فرمایا ہوئے خریم رضی اللہ تعالیٰ عنہ اپنی شلوار ٹخنیاں تو اتار رکھیا کرن اور بال جتنے کندھیاں تو نیچے نے سارے بال کٹوا دین۔ سیدنا خریم رضی اللہ تعالیٰ نے فوراً چھری منگوائی ہے، چھری منگوا کر کے اپنی شلوار
نصف پنڈلی تو جتنی نیچے ہوئے ٹخنیاں تو اوپر تک شلوار کاٹ دیتی ہے، شلوار کٹ دیتی سیدنا خریم رضی اللہ تعالیٰ نے، تے پھر اسے چھری دے نال اپنے بال جتنے کندھیاں تو نیچے جا رہے نے سارے بال کٹ کے پیغام دیتا ہوئے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ کیڑا جوان ہے جڑا اج وعدہ کر لوے شلوار کدے ٹخنے تو نیچے نہیں جان دیاں گا؟ کیڑا جوان ہے جڑا وعدہ کر دے شلوار ٹخنے تو تھلے نہیں جائے گی؟ کیوں جی سندھو صاحب؟ وعدہ نا شلوار کبھی ٹخنے تو نیچے نہیں جاون دینی۔ نبی علیہ السلام نے فرما دیتا ہے شلوار ٹخنے تو اوپر رکھیے، تے اہل حدیث تا عمل کی ہونا چاہیے سمینا و اطانا، محبوبہ تواڈی بات سن لئیے، تواڈی بات ہی مننا گے، اسی غلام محبوبہ تواڈے ہاں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا و اطانا واولئک هم المفلحون۔ اگلی حدیث پاک تے توجہ فرمانا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عمر اس حدیث تے بھی راوی نے، یہ بھی حدیث صحیح مسلم دے اندر موجود ہے۔ سیدنا عبداللہ بن عمر فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن جا رہے راستے دے اندر سیدنا عمر رضی اللہ تعالیٰ دے نال ملاقات ہو گئی ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ کسی بندے نہ کوئی گل بات کر رہے ہیں تے دوران گفتگو سیدنا عمر نے قسم اٹھائی ہے، مینوں اپنے باپ دی قسم ہے، اسی بھی قسم اٹھانے مینوں تیری قسم، تیرے تے جان بھی حاضر، مینوں تیری قسم، مینوں تیری ماں دی قسم، تینوں تیری ماں دی قسم۔ سنو حدیث، سیدنا عمر فاروق فرمانے لگے مینوں اپنے باپ دی قسم ہے۔ نبی علیہ السلام نے فرمایا عمر جی یا رسول اللہ، فرمایا عمر رضی اللہ تعالیٰ جدوں بھی قسم اٹھانی ہے تے رب دے نام دی، ماں کے نام کی قسم نہیں اٹھانی، باپ کے نام کی قسم نہیں اٹھانی۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اس وقت تو لے کر کے پھر کدے میرے باپ عمر رضی اللہ تعالیٰ نے اللہ دی ذات تو علاوہ کسے دی قسم نہیں اٹھائی، اللہ دی ذات دی قسم اٹھائی ہے، رب دی ذات دے قسم دے نال نال اللہ دے کلام دی قسم اٹھائی ہے۔ قرآن کلام اللہ، قرآن پاک دی قسم اٹھائی جا سکتی ہے، اسی طرح اللہ دے صفات دی قسم اٹھائی ہے۔ اے اللہ تو رحمان ہے، تینوں رحمان ہونے دا واسطہ، اللہ تو رحیم ہے، تینوں رحیم ہونے دا واسطہ، قسم بھی اٹھانی ہوئے واسطہ بھی دینا ہوئے، رب دی ذات دا واسطہ دیجئے، رب دی صفات دا واسطہ دیجئے۔ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ سنیے حدیث پاک، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی بیان فرماندے نے، یہ حدیث بھی سننے ابھی داؤد دے اندر سیدنا جابر بن سلیم رضی اللہ تعالیٰ فرماندے نے میں ایک دن مدینہ پاک اندر آیا ہوا، میں کی ویکھیا مدینہ پاک دے اندر ایک بندہ بیٹھا ہوئے تے دے ارد گرد لوگ بیٹھے نے تے جیڑی گل کہندا وے لوگ منی جاندے نے، بڑا ہی خوبصورت انسان ہے۔ میں قریب ہویا، میں پوچھا یار اے کون بندہ ہے جڑا جو فرماندا لوگ منی آندے نے، جو کہندا لوگ عمل کیتی جاندے نے، لوگ دے ارد گرد بیٹھے نے، کون نے؟ دسنے والے دسیا اے جابر، اے نبی علیہ الصلوۃ والسلام نے، انہاں نوں رب نے نبی بنایا ہوئے، یہ اللہ دے آخری رسول نے، یہ اللہ دے پیارے رسول نے، اللہ دے محبوب رسول نے، یہ تے ساری کائنات دے سردار و سرتاج نے، یہ تے انبیاء دے بھی سردار نے۔ سیدنا جابر رضی اللہ عنہ فرماندے نے میں نبی علیہ السلام دے قریب ہو گیا، میں قریب ہو کے کیا کہ یا رسول اللہ علیک السلام، اے اللہ دے رسول تو انو سلام ہوئے۔ نبی پاک نے فرمایا سلام کہنے والے اے سلام نہ کہو، ایویں نہ کہو یا رسول اللہ علیک السلام، یہ تے مردیاں دا سلام ہے تے مردیاں نو آکھی دا وے۔ فرمایا پھر کی آکھا؟ نبی پاک نے فرمایا ایویں کہنا السلام علیک یا رسول اللہ، اس طرح سلام کیجیے۔ سیدنا جابر بن سلیم فرماندے نے میں اسی طرح سلام کیا ہوئے، پھر نبی علیہ السلام دے قریب بیٹھ گیا وہاں، میں کیا دسو تے صحیح کیا واقعی اللہ
نے تانوں رسول بنایا وے۔ نبی علیہ السلام نے فرمایا ہاں ہاں جابر مینوں اس اللہ نے رسول بنایا وے جس نو تسی مصیبت اندر ہوو تے پکارو، جڑا تہاڈی مصیبت حل کردا وے، مینوں اسے رب نے رسول بنایا وے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا جابر جدو قید سالی پہ جاوے تے سبزہ ختم ہو جائے، جس رب دے سامنے گڑ گڑاندے جے اس رب نے سبزہ اگایا وے، اس نے مینوں رسول بنایا وے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ اے جابر جدو تسی جنگل دے اندر ہوو، صحرا دے اندر ہوو، تہاڈا جانور گم ہو جاوے، جس رب نو پکار دے ہو اس رب نے مینوں رسول بنایا وے۔ سیدنا جابر بن سلیم کہنے لگے محبوب جی کلمہ پڑھا لو تے اپنا غلام بنا لو۔ کلمہ پڑھیا غلام بن گئے۔ پھر فرمان لگے یا رسول اللہ مینوں کوئی نصیحت فرما دو۔ اسی جو بہن نے کسی عالم دے پاس سانو اے ہی ہوندی مولوی جی دعا دس دیو، مال واج جے دعا دس دیو، منڈا پاس ہو جائے دعا دس مصیبت۔ جابر فرمانے لگے یا رسول اللہ کوئی وصیت کیجئے، کوئی نصیحت فرمائیے۔ نبی علیہ السلام نے فرمایا جابر جی محبوب جی، فرمایا جابر کبھی کسی کو گالی نہ دینا۔ سنیے اس بستی دے رہنے والوں، ایمان کس چیز دا نام ہے؟ فرمایا جابر کبھی کسی نو گالی نہ دینا۔ سیدنا جابر بن سلیم رضی اللہ عنہ فرماندے نے جس دن تو نبی پاک نے فرمایا وے اس دن تو لے کر کے جو حدیث بیان فرما رہے ہیں کئی سال گزر گئے نے، 25-30 سال گزر چکے نے، فرما رہے نے راوی نو اے میرے شگیر سن لو جس دن نبی پاک نے فرمایا سی جابر کسی نو گالی نہ دینا، اے میں تو انہوں نصیحت کرنا وا۔ سیدنا جابر بن سلیم فرما دے نے اس دن تو لے کر کے پھر میں کدے ساری زندگی انسان کسی نو گالی نہیں دیتی، کسی دوست نو گالی نہیں دیتی، کسی رشتہ دار نو گالی نہیں دیتی۔ اگر الفاظ سنو تے تڑپ جاؤ۔ سیدنا جابر بن سلیم فرما دے نے جس دن تو نبی پاک نے فرمایا جابر کسی نو گالی نہیں دیونی، اس دن تو لے کے میں کدے کسی اونٹ نو، کدے کسی بکری نو، کبھی کسی جانور نو بھی گالی نہیں دیتی۔ عمل کیتا ہے انما کان قول المؤمنین۔ محبوبہ تہاڈی حدیث آ گئی ہے تے جابر دی اپنی خواہشات قربان نے، او کیویں دا مسلمان ہے جڑا کلمہ بھی پڑھدا ہے، مصطفیٰ نال محبت دا اعلان بھی کردا وے، مرضی اپنی کردا وے۔ صحابہ کیویں دے مسلمان سن جدو کلمہ پڑھ لیا پھر اپنی مرضی نہیں کی تھی، مرضی کنہ دی چلیے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ ذرا ایمان نہ فیصلہ کیجئے جڑا حدیث آن تو بعد اپنی مرضی کرے مومن ہے؟ ایک طرف رسول اللہ دا فرمان ہے جے مصطفیٰ فرمان اے کرو تے بندہ کہ ٹھیک ہے یا رسول اللہ تہاڈا فرمان ہے لیکن میں نہیں کر سکتا، بتاؤ مومن ہے؟ کیڑا کیڑا آندا ہے مومن نہیں؟ ہاتھ کھڑا کرو جڑا آندا بھی جڑا حدیث سن کے مننے نہ وہ مومن نہیں، وہ ہاتھ چکے۔ ہن حدیث میں پڑھنا تے ویکھنا ہنے پتہ لگ جائے کیڑا کیڑا مومن ہے، کیڑا کیڑا حدیث ماندا ہے، کیڑا نہیں ماندا۔ حدیث سن لو صحیح البخاری اندر نبی علیہ السلام نے فرمایا واف اللہا داڑھی نو معاف کر دو۔ کیڑا جس مجلس اندر جڑا مصطفیٰ نہ محبت دا اعلان بھی کردا ہے اور کہندا ہے میں غلام رسول ہاں، یہ حدیث ہے مصطفیٰ دی صحیح البخاری اندر ہے۔ محبوب نے فرمایا داڑھی نو معاف کر دو۔ کون ہے جو آج وعدہ کر لے کہ کبھی داڑھی مڈواواں گا نہیں، کٹواواں گا نہیں، پھر حق ہے کلمہ پڑھنے دا مزہ نہ آ گیا؟ کون وعدہ کرتا ہے میں آج کے بعد داڑھی نہیں کٹواؤں گا؟ خط کرواندے ہو گے؟ آئندہ تو نہیں کراؤ گے انشاءاللہ، وعدہ ہو گیا۔ اور کون ہے پتہ لگے کیڑا مومن؟ ایک بندے تے میرے نظر ہے تسی چپ رہو جی ماشاءاللہ، آئندہ تو نہیں کٹواؤ گے۔ رسول اللہ نے کبھی ساری زندگی میں ایک بال بھی نہیں کٹوایا، اللہ کی قسم۔ وہ چہرہ جو رب نے ساری کناز سے حسین بنایا ہے، وہ چہرہ حسین بنا ہی داڑھی کے ساتھ ہے، وہ داڑھی کے ساتھ سجتا تھا، اور ہم داڑھی کے خط کروا کے کہتے ہیں جی یہ سونی لگے گی، اور جو چہرہ ساری کناز سے حسین تھا اس نے کبھی خط بھی نہیں کروایا۔ تم مڑوا کے خط کروا کے کون سا حسن لانا چاہتے ہو؟ میں کدے کدے سوچیا کرنا کہ اہل حدیث بھی کئی دفعہ عجیب انداز اپناندے نے۔ ایک مسئلے پہ اختلاف ہوا، ایک مسجد اندر بریلوی جو بندی اہل حدیث اکٹھے نماز پڑھ دے ہون، رفع الیدین دے مسئلے تے بحث ہوئی، ایک سنت رفع الیدین دی خاطر
جگہ 10-15 لاکھ دی الگ خریدی، 25-30 لاکھ 50 لاکھ الگ لگا کے ایک حدیث تے عمل دی خاطر مسجد الگ بنائی، اور 50 لاکھ لگا کے الگ مسجد بنانے والے والے حدیثوں میں سوال کرنا کیوں بنائی؟ کہنے لگے حدیث تے عمل دی خاطر۔ ایک طرف حدیث آئے رفع الیدین دی، اس تے راوی بھی عبداللہ بن عمر اور دیگر صحابہ، اس حدیث تے عمل کرنے دی خاطر 50 لاکھ بھی لگان دے ہو، اور دوسری حدیث داڑھی نہیں مڑوانی، اس حدیث نو خود چھڑ کے 50 روپے نائی نو دے کے تے داڑھی خود مڑوان دے ہو۔ اور کیڑا ہے جڑا واقع مصطفیٰ دا غلام ہے، انشاءاللہ جڑی دل دی خواہش ہے اللہ ضرور پوری کرے گا۔ جڑا مقروض ہے، جڑا بے اولاد ہے، آج وعدہ کر لے کبھی سنت کو نہیں کٹواؤں گا، اللہ اس کا ثمرہ تمہیں دنیا میں ہی عطا کر دے۔ اور کون ہے جی؟ 2 تے بھائی ہو گئے، کہاں بھائی ہو گیا، کوئی بزرگ ہو گئے، اور کون ہے؟ ماشاءاللہ اگے کٹوان دے ہو، آئندہ تو نہیں کٹواؤ گے؟ ترائے ہو گئے نے، بس گل مکائیے، 5 تن پاک پورے کرو یار۔ کی خیال کتنے ہو گئے نا؟ 4 کیوں ہیں؟ حافظ صاحب دی تے آئے گی تو پھر گل ہوئے گی نا انشاءاللہ۔ ترائے ہو گئے نے، چوتھا بندہ چلو خیر جان تاں ہی چھٹنی جو چوتھا 5واں دینا ہے۔ ایک بندہ ہوئے جنہوں میں رکھوانی انشاءاللہ، ایک تسی لاب لو۔ فرمایا انما کان قول المومنین، انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ سنت ذرا توجہ فرمانا، میں کیا کرنا وا اللہ دے بندو، جے مصطفیٰ دا کلمہ پڑھ کے جدو بندہ مصطفیٰ دا کلمہ پڑھ لیندہ ہے، کلمہ پڑھنے تو بعد اسی سارے مصطفیٰ دے غلام بن چکے ہیں، تے غلام اپنی مرضی نہیں جے کردہ، غلام تے دے آقا دی مرضی چل دی ہے۔ اسی سارے نوکراں ساڑے آقا مصطفیٰ نے، اسی سارے غلام ساڑے پیر تے ساڑے مرشد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھیا، مصطفیٰ دا غلامی اندر آئے ہیں۔ کلمہ پڑھ کے پھر مصطفیٰ نہ غداری کیوں؟ جدو کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر کلمہ پڑھ کے سنیے توجہ کرنا، جے کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر کلمہ پڑھ کے داڑھی کیوں کٹوان دے ہو؟ جے کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر کلمہ پڑھ کے داڑھی کیوں مڑوان دے ہو؟ کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر شلوار ٹخنیاں تو نیچے کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر تیریاں موچھاں ہاتھ تو زیادہ بڑیاں کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر تو بے نماز کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھیا فجر دے وقت بستر تے کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھیا زور دے وقت کاروبار اندر ڈیرے تے کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھیا اثر نو ضائع کیوں کیا؟ کلمہ مصطفیٰ دا پڑھا مغرب دی نماز نو دوستاں یاراں دے نال ضائع کیوں کیا؟ کلمہ مصطفیٰ دا پڑھا عشاء دی نماز ٹی وی دے سامنے بیٹھ کے ضائع کیوں کی؟ کلمہ مصطفیٰ دا پڑھا ہے پھر تیری بیٹی بے پردہ کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھا پھر بیوی بے پردہ کیوں؟ جدو کلمہ مصطفیٰ دا پڑھیا پھر بہو بے پردہ کیوں؟ ماں بے پردہ کیوں؟ جدو کلمہ مصطفیٰ دا پڑھ لیا پھر بتلائیے سود کیوں کھاندے ہو؟ جدو کلمہ مصطفیٰ دا پڑھیا جدو مصطفیٰ دا کلمہ پڑھا مصطفیٰ نے زنا حرام کیا، زنا کیوں کرتے ہو؟ کلمہ رسول اللہ دا پڑھا پھر بانڈا نمبرہ دی کمائی کیوں کھائی؟ کلمہ رسول اللہ دا پڑھا ہے پھر گالی کیوں؟ کلمہ رسول اللہ دا پڑھا پھر غیبت کیوں؟ کلمہ مصطفیٰ دا پڑھا پھر جغلی کیوں؟ یا کلمہ نہیں سی پڑھنا یا اپنی مرضی نہیں سی کرنی؟ اگر کلمہ پڑھ کے بھی اپنی مرضی کیتی ہے پھر کلمہ پڑھنے دا حق اللہ نہیں کیا۔ صحیح معنی اندر مومن وہ ہے جس نے کلمہ پڑھا اور اعلان کر دیا ساری کلات قربان ہے، ساری خواہشات، ساری تمنائیں، ساری رشتہ داری قربان کنہ دے نام تے؟ انما کان قول المومنین، انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ انشاءاللہ باقی کبھی زندگی رہی تو پھر آگے گفتگو ہوگی۔ اللہ مجھے اور آپ کو عمل کی توفیق عطا کر دے۔